اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب اعوذ بک من ہمزات الشیاطین وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونِ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہ الذی خلقکم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا وشيبا يخلق ما يشاء وهو العليم القدير سامعین محترم، اللہ احکم الحاکمین دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس مقام عظیم الشان نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی مقدس کتاب دا 21واں پارا پارے دا رکو نامہ سورت دا نام سورہ روم
सूरत दा रकू छठा। इस सूरत नूं मेरे और तुहाडे खालिक व मालिक ने उस दाता और राज़क ने उस कल्ले हाजत रवा और मुश्किल कुशा ने उस दस्तगीर और लजपाल ने उस जिंदा और कल्ले गौसे आजम ने मेरे और तुहाडे महबूब पैगंबर इमामुल अंबिया हबीब खुदा महबूब किबरिया हजरत मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दी ज़ाते मुबारका मुकद्दसा मुताहरा ते सरजमीन मक्का मुआज़मा दे विच नाज़िल फरमाया। साहिबो बुजुर्गो, मेरे हम सफ़र हम असर नौजवान भाइयों, मेरी इस्लामी रूहानी माँ और बहनों, हर बंदा जेड़ा इस दुनिया दे अंदर पैदा होंदा है वो अपनी जिंदगी दे अपनी उम्र दे मुख्तलिफ मराहिल गुजारदे बुढ़ापे की उम्र नूं पहुंच जाता है। ये अपनी किस्मत और मुकद्दर की बात है और उस मालिक दे फैसले ने जदों चाहे जिन्नों चाहे जिथे चाहे उन्हों अपने कोल बुला लै, उन्हों कोई रोक सकता नहीं। अक्सर ऐसे ने जेड़े जवानी गुजार के बुढ़ापे नूं पहुंच जाते ने और इस मरहले दे अंदर ए जेड़े जिस्म दे आज़ा ने ना एक कमजोर हो जाते ने और बुढ़ापे की उम्र दे अंदर इंसान की दिमागी फिक्री सलाहियतां जेड़ियां ने ये दिन ब दिन कमजोर होंदियां जांदियां ने और अक्सर वेखने ना कि बुढ़ापे की उम्र दे अंदर बंदा जेड़ा पहुंच गया है ना, ये बेचारा अपनी मईशत नूं कट्ठियां करने वास्ते भी कमजोर हो जाता है। इथों तक कि जदों जिस्मानी आज़ाद दिन ब दिन कमजोर हो जाते हैं, उन्हां दे अंदर इजाफा ही होंदा जांदा है, कमजोरियां ही कमजोरियां वधदियां जांदियां ने। फिर एक वेला होंदा है बंदा दूसरियां दा मुहताज हो जाता है और मौजूदा दौर के अंदर जेड़ा बुढ़ापे की उम्र नूं पहुंच जाता है ना, उन्हां बूढ़ियां दे नाल जेड़ा सलूक कीता जाता है वो किसे तो ढकिया छुपिया नहीं। जिंदगी दी इस दौड़ के अंदर नौजवान तबका जेड़ा है वो इन्ना मसरूफ हो जाता है, इन्ना मसरूफ हो जाता है
کہ اس نوجوان نو جوانی دے اندر بھی اپنا بوڑھا ماں باپ نظر نہیں آتا. اگر باپ ڈگ پیا نا چار پائی تو اٹھن لگے ہیں تے نوجوان اتنا مصروف ہے کہ اودے کول وقت ہی کوئی نہیں کہ اپنے بوڑھے باپ نو زمین تو اٹھا لے. پاکستان دے علاوہ دنیا دے مختلف ممالک دے اندر کتے شیلٹر ہوم بنے نے، کتے اولڈ ایج ہوم بنے نے. ظاہری طور تے گل نظر آتی ہے کہ جس بندے نے شیلٹر ہوم بنایا بڑا چنگا کام کرتا پیا. جن نے اولڈ ایج ہوم بنا لیا نا لوگ وہ تعاون کرتے ہیں کہ یار رفائی کام کر رہے ہیں. لیکن کدی کسی نے اس درد نو محسوس کیتا ہے کہ اس شیلٹر ہوم دے اندر اس اولڈ ایج ہوم دے اندر بوڑھیاں ماواں تے بوڑھے باپ نے کدی کسی نے سوچیا ہے کہ انہوں دی اولاد نے کیوں سلوک کیتا ہے؟ انہوں دی اولاد نے کدی غور نہیں کیتا. اور انسان تو کدی غور کرے تے گل سمجھ دے اندر آ جائے. اور ایسے ہی بات دا تذکرہ تے قرآن کرتا ہے نا. آؤ ذرا قرآن پاک دے الفاظ تے غور کر لے اجے. اور میں اج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر جیڑی گل دسنا چاہنا، جس بات نو موضوع سخن بنانا چاہنا، او جے کہ اپنے انہاں بوڑھیاں دی قدر کرو. اج جنہاں دی کھانسی سانو گوارا نہیں، گھر دے اندر کھنگ آ جائے نا تے ایجوکیٹڈ جیڑے مرد تے خواتین اپنے آپ نو سمجھتے ہیں تے بڑے سائنسدان سمجھتے ہیں، نال پتہ کی جواب دیندے نے؟ اے بابا کھنگ دے پیا، کھنگار سٹ دے پیا، اے دے جراثیم ساڈے بچیاں نو لگ جان گے، انہاں نو دور کرو. واہ انسان تیری بد قسمتی دی انتہا، تو تے اپنی حقیقت نو نہیں سمجھ سکیا. جیڑا باپ اجے تو دنیا تے نہیں آیا تے جیڑی ماں اجے دنیا تے تو نہیں آیا تے پہلے فکراں وچ پی گئے نے مینوں اللہ اولاد دے گا، بیٹا دے گا، رب دی رحمت ہو گئی ہے، شادی ہو گئی ہے، رب دی رحمت ہو گئی ہے، آثار پیدا ہو گئے نے، میں ہن باپ بنن والا ہو گیا، میں ماں بنن والی ہو گئی ہاں. پہلا ہی مہینہ تے باپ اینا مصروف ہو گیا میں اپنی اولاد واسطے اے بھی کٹھا کر لاں، میں اے بھی کٹھا کر لاں، اے بھی کٹھا کر لاں. میرا بیٹا یا میری بیٹی دنیا تے آئے تو کسی چیز دی کمی نظر نہ آئے. میں او دے واسطے گرم بسترے اکٹھے کر لاں، میں گرم کپڑے خرید لاں، او دے واسطے میں ہر قسم دی سہولت جیڑی جمع کر لاں. تے اے اولاد جوان ہو گئی ہے تے آندے نے اینو کھانسی آندی ہے، اے دے نال میرا بیٹا بہ کے کھانا نہیں کھا سکدا. آؤ ذرا رب العالمین نے جیڑی حقیقت نو بیان فرمایا ہے اور اس بات نو سمجھ کے جایا کرو. جیڑا بچپن دے اندر ہے او بھی، جیڑا لڑکپن دے اندر ہے او بھی،
جیڑا نوجوان جوانی دے اندر بیٹا ہے یا بیٹی ہے اور جیڑے بڑھاپے دے اندر قدم رکھ چکے نے انہاں دے گھراں دے اندر انہاں تو بھی ضعیف العمر ماں باپ موجود نے، رشتہ دار موجود نے۔ اج دے خطبہ جمعہ نو اپنے دل و دماغ دیاں تختیاں تے نوٹ کر لو، بچپن تو لا کے بڑھاپے تک جنہیں شامل نے سارے ہی نوٹ کر لو۔ قرآن نے اعلان کر دیتا ہے، اللہ فرماندے نے اللہ الذی خلقکم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا وشيبا يخلق ما يشاء وَهُوَ الْعَلِيمُ الْقَدِيرُ۔ ترجمہ کیا، ترجمہ نوٹ کر۔ آج بڑے سائنسدان بن گئے ہیں، میرے گھر دے اندر میرا باپ کھانسی کر دے تے میں بڑا ایجوکیٹڈ ہاں، میں بڑا پڑھ گیا، میں بڑی تعلیم حاصل کر چکی ہاں تے میرے بچے ہن اس بوڑے دے نال بیٹھ کے کھانا نہیں کھا سکدے، میرے بچے اس بوڑے دی گود دے اندر نہیں بیٹھ سکدے۔ اور لوگوں قرآن دے الفاظ تے غور کرو، گل سمجھ دے اندر آ جائے۔ اللہ ذوالجلال نے فرمایا ہے اللہ الذی خلقکم من ضعف ثم جعل من بعد ضعف ثم جعل من بعد قوة ضعفا وشیبا یخلق ما یشاء وَهُوَ الْعَلِيمُ الْقَدِيرُ۔ تے ترجمہ شکل بچے دی پیٹ ماں وچ اور سچے بنا بنائی، بنا ہاتھ لایا بنا اوزاراں تے کامل کر دکھلائی۔ تے کردہ کی ہے اے بندہ اے جیڑا آج اپنی جوانی تے فخر کردہ ہے، جنہوں اپنے گھر دے اندر ماں بڑھاپے دے اندر تے چنگی نہیں لگ دی، باپ بڑھاپے دے اندر تے چنگا نہیں لگدا، جنہوں اپنے خاندان دے اندر چاچا بڑھاپے دے اندر او بھی چنگا نہیں لگدا، تایا بڑھاپے دے اندر تے او بھی چنگا نہیں لگدا، جنہوں ماموں بڑھاپے دے اندر تے چنگا نہیں لگدا، جنہوں خالہ بڑھاپے دے اندر پہنچ گئی ہے چنگی نہیں لگ دی، جنہوں پھپھو بڑھاپے دے اندر تے چنگی نہیں لگ دی۔ اللہ ذوالجلال دی قسم ہے، اللہ ذوالجلال نے تے اعلان فرمایا ہے اور دنیا جہان دے او باسیو اللہ الذی خلقکم من ضعف، اللہ دی ذات تے ہوئے جنہیں انسان تیری اوقات کوئی نہیں سی، تیری اوقات کوئی نہیں سی۔ اوقات پتہ کی ہے؟ جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے دے کپڑے آندے نجاست دا ایک قطرہ لگ جائے، نجاست دا ایک قطرہ لگ جائے تے آقا فرماندے نے او دی نماز نہیں ہوندی، او دی نماز نہیں ہوندی۔ تے اللہ ذوالجلال قسم ہے اوہی نجاست دا پانی دا ایک قطرہ ہے جدے تو انسان کرنا ہے، اج آکڑدا پھرنا ہے کہ میں کیوں اس بوڑے نو اپنے نال رکھاں، میں کیوں اپنی اولاد نو اس بوڑے دی گود دے اندر بیٹھن دیا، میں کیوں اس بوڑے دے نال اپنی اولاد نو جان دیا۔
जग्गां दे पीर अलैहिस्सलाम फरमांदे ने ओ लोगो उस पानी दे गंदे कतरे तो अल्लाह जुल जलाल ने इंसान तेरी है सूरत बना दी है। ते मां दे पेट दे अंदर अल्लाह ने अपनी रहमतां कर दित्तियां ने, अल्लाह ने जोड़ जोड़ दिते ने, दिन गुजरते गए ने। फरमाया सुम्मा जाला मिन बादी ज़ुफ़िन कुवा, जदों ओ नजासत दा जिन्हां कपड़ियां ते कतरा लग जाए ते बंदा पलीत हो जांदा है, नमाज नहीं पढ़ सकदा, उस कतरे तो इंसान अल्लाह ने अपनी कारीगरी दे नाल अपनी रहमत दे नाल इंसान उस पानी दे कतरे तो लोथड़ा बना दिता है। सुम्मा जाला मिन बादी ज़ुफ़िन कुवा, दिन गुजरते गए, अय्याम गुजरते गए, पहले पानी दा कतरा, फिर गोश्त दा एक लोथड़ा, ते फिर अल्लाह फरमाते ने सुम्मा जाला मिन बादी कुव्वतिन ज़ुफ़न व शैबा, इंसान 9 महीने दा वक्त गुजरे है। अज जड़ा बाप भी तेनू चंगा नहीं लगदा, जेड़ी मां भी तेनू चंगी नहीं लगदी, नहीं यकीन आउंदा मां दी बेकदरी करने वाले हो, बाप दी बेकदरी करने वाले हो। तुहानू की पता है कि मां बाप किन्नी अजीम नेमत ने। ये जवानी दे अंदर होन ते तद भी, बुढ़ापे दे अंदर भी चले जान ते तद भी इन्हां दी कदर पुछनी है ते उन्हां दे कोलों जाके पुछ लै जिन्हां दी मां भी दुनिया ते कोई नहीं ते बाप भी कोई नहीं। और ऐसे मजमे दे अंदर वो भी बैठे ने, मां भी है वे बाप भी है वे, पर उन्हां दी कदर नहीं, पर वो भी बैठे ने जिन्हां दी मां किसे दी मां कोई नहीं, किसे दा बाप कोई नहीं। इन्हां दे कोलों पुछो ते सही। ते अल्लाह जुल जलाल फरमांदे ने ओ इंसान 9 महीने दे बाद फिर मैं तेनू दुनिया दे अंदर ले आंदा, फिर की है बच्चा बन के जगते आयो ते बन्नी फिरे लंगोटी, ते बुढ़ा होया दुनिया अंदर हुन टुर सके ना बिन सोटी। बच्चा पैदा होया, हरकत नहीं कर सकता, पासा नहीं बदल सकता, दिन ब दिन गुजरते गए, अय्याम लंघते गए, बच्चे ने चलना शुरू कर दिता है। ते फिर ये बच्चा पहले सहारे नाल उंगली फड़ के चलदा है, ओ जड़ा बाप अपनी उंगली फड़ा के सहारा दे के चलांदा पिया, और नौजवान कदी सोचिया ते कर जेड़े बाप ने तेनू उंगली फड़ के चलाया अज ओ तेनू बाप चंगा नहीं लगदा। बचपन गुजरे है, लड़कपन दे अंदर आया, काबा दे रब दी कसम जे ऐस किताब दे उतारन वाला रब गवाह जे, अगर गल गलत होए ते फिर आखे जे, पूछे जे, सवाल करे जे। बच्चा बचपन दे अंदर अपने बाप को एक गल पुछदा है, एक वारी पुछदा है, 2 वारी पुछदा है, 10 वारी पुछदा है, 20 वारी पुछदा है, ते बाप आंदा हाँ बेटा, जी पुत्र, जी बेटा, जी बेटा। ते यही बाप बुढ़ापे दे अंदर गया है, ते बाप ने एक वारी आखिया, ते पुत्र जवानी दे अंदर बाप ने दूजी वारी बुलाया, ते पुत्र अगों इवें बोलदा है अल्लाह माफ फरमाए। ते कई पुत्र पता की आंदे ने, कुत्ते तरह भौंकना पिया, नौज़ बिल्ला माज़ अल्लाह, तू पहली बारी गल कीती ते मैं सुन लई है, हुण ते भौंकना बंद कर दे। ओए इवें दी ज़बान चलान वाले आ, कदी सोचिया कर जदों तू एक गल एक वक्त दे अंदर अपने बाप को 20 वारी पुछदा से ते तेरे बाप ने गुस्सा कीता नहीं। अज बुढ़ापे दे अंदर आ गया,
تو بڑا سائنسدان بن گیا ہے۔ تے باپ نے ایک واری پوچھا، دوجی واری پوچھا تے نال ہی جھڑکنا شروع کر دے، نال ہی ڈانٹنا شروع کر دے۔ میں زیادہ وضاحت دے اندر نہیں جانا چاہتا۔ عدالتاں دے اندر، کچہریاں دے اندر، کئی ایسے دفتراں دے اندر بیٹا بہت بڑا افسر بن گیا ہے تے باپ اپنے بیٹے نو ملن واسطے جاندا ہے تے باپ دے پیراں دے اندر ٹوٹی چپل پائی ہے تے بیٹے نو ملن گیا ہے، شیشہ لگا ہے دفتراں دے اندر، اندروں ہی ویکھ لیندا ہے کہ میرا باپ آ رہا ہے۔ باہر چوکیدار نو آندا پیا کہ اے جڑا بندہ آ رہا ہے اے ساڈے پنڈ دا کمی مراسی ہے، اینو باہر روک دئی، اندر نہ آن دئی۔ اور جیڑے باپ دی گرمی تے سردی دی محنت دی وجہ تو اج دفتر دے اندر باؤ بن کے بیٹھے، تینو اوہی باپ جیڑا پنڈ دا کمی تے مراسی نظر ہوندا ہے۔ تے کدی سوچے ہی جیڑے باپ نو نعوذ باللہ معاذ اللہ نے بھونکی جانا ہے، باپ ایک آواز دے وے الرٹ ہو جاؤ، باپ دی گل سنو، ماں ایک آواز دے وے حق تے اے بندہ دوجی آواز دین دی نوبت پیش نہ آئے، حق تے اے بندہ۔ پر آؤ میں دساں قرآن کی آندا ہے، اے جڑے بڑھاپے دے اندر نے نا، اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ اللہ ذوالجلال نے 4 قسمیں اٹھائیاں، کنیاں؟ 4 قسمیں اٹھائیاں۔ والتین، لوگوں مینو تین دی قسم، والزیتون، مینو زیتون دی قسم، وطور سینین، مینو طور سینا دی قسم، وہذا البلد الامین، مینو اس امن والے شہر دی قسم۔ اللہ 4 قسماں کیوں چک دے ہو بے؟ اللہ فرماندے نے لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ، لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ۔ اللہ فرماندے نے میرے او بندے ہو، میں رب 4 قسمیں اٹھا کے اعلان کر رہا، میں ایسے انسان نو سب تو اچھا بنایا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے میں سب تو اچھا، تے جوانا تو جوانی دی آکڑ دے اندر آ کے باپ نال کی سلوک کرنا ہے، ماں دے نال کی سلوک کرنا ہے۔ اللہ فرماندے نے میں انہاں نو سب تو اچھا بنایا ہے، تے تو کی کرنا ہے؟ ثم رددناہ اسفل سافلین، میں تے چنگا بنایا ہے پر تو چنگا رہن دیتا۔ 2 مقام تے آؤ اے بڑھاپا جڑا اے فطرت ہے، بڑے گھاٹی ایسے نے جڑے بڑھاپے دے اندر نہیں پہنچے۔ میں دساں گا بڑھاپا کینوں آندے نے۔ اللہ ذوالجلال دی قسم ہے، اللہ ذوالجلال نے تے ایدی مزید وضاحت کر دیتی کس طرح قرآن دے اندر۔ اللہ فرماندے نے هو الذی خلقکم من تراب ثم من نطفة ثم من علقة ثم يخرجكم طفلا ثم لتبلغوا أشدكم ثم لتكونوا شيوخا
وَمِنْكُمْ مَنْ يُتَوَفَّى مِنْ قَبْلُ وَلِتَبْلُغُوا أَجَلًا مُّسَمًّى وَلَعَلَّكُمْ تَعْقِلُونَ۔ ترجمہ نوٹ کر لو، اللہ ذوالجلال فرماتے ہیں میں وہ ذات ہاں خلقکم من تراب۔ او انسان اپنی حقیقت تے غور کر، اللہ فرماندے نے میں تینوں مٹی تو بنایا ہے تے مٹی دے اندر ہی نپ دیتا ہے، مٹی دا بنیا ہے تے مٹی دے اندر ہی مٹی ہو گیا ہے۔ فرمایا مٹی تو پیدا کیتا ہے آدم علیہ السلام تے کیویں کیتا ہے؟ اج میں تے تسی اس ہستی دا کی او دے نال عزت تے وقار رکھے ہے۔ اللہ فرماندے نے خلقت بیدی، او بندیا انسان تینوں اپنی تخلیق تے کنا شک پہ گیا ہے۔ اللہ فرماندے نے خلقت بیدی، انسان میں رب نے تینوں اپنی قدرت والے ہاتھ نال بنایا ہے۔ کنے بنایا؟ بولو کیویں بنایا؟ کیویں بنایا؟ اپنے قدرت والے ہاتھ نال۔ مرداں نوں بھی بنایا تے عورتاں نوں بھی۔ اللہ دی تخلیق دے اندر کوئی شک ہو سکدا؟ کیوں جی؟ کسے نوں شک ہے؟ پر میں آنا ہے مرد جیڑے نے نا، مرد پوری دنیا دے اندر انہاں نوں رب دی تخلیق تے شک ہے تے عورتاں نوں بھی شک ہے۔ تسی آکھو گے او کیویں؟ مرد نوں اللہ نے، کیوں جی؟ مرد نوں اللہ نے، پر اسی رب دی تخلیق تے شک کیتا ہے۔ مالکا تو تے مرد دی زینت بنایا ہے اس چیز نو، نبی دی سنت نو، پر سانو چنگی لگ دی کیوں جی؟ شک ہے نا؟ شک ہے نا رب دی تخلیق تے؟ عورت نو بھی رب دی تخلیق تے شک ہے۔ جنہ کما تو اللہ نے عورت نو منع کیتا ہے، عورت وہی کام کرتی ہے پئی۔ اللہ نے مرداں نو آکھیا مردو تہاڈے ٹخنے ننگے ہونے چاہیے نے تے مرداں نے اپنے گٹے ٹک لینے، عورتاں نو کہیا تہاڈے گٹے ٹکے ہونے چاہیے نے، انہاں ننگے کر لینے۔ مرداں دا کپڑا گٹیاں تو تھلے جا رہا ہے، عورتاں دا کپڑا گٹیاں تو اتے جا رہا ہے۔ رب دی تخلیق تے شک۔ اللہ سانو سمجھن دی توفیق عطا فرمائے۔ قرآن ہے قرآن تے اللہ فرماندے نے میں مٹی تو بنایا ہے، ثم من نطفۃ، مٹی تو بعد پھر ایک نطفہ بنایا ہے، ثم من علقۃ، پھر لوتھڑا بنایا ہے، جدو لوتھڑا بن گیا ہے، ثم یخرجکم طفلا، پھر میں 9 مہینے دے بعد بچہ بنا کے دنیا تے رکھ دیتا ہے۔ تے اللہ فرماندے نے ثم لتبلغوا اشدکم، بچپن گزرے ہے، لڑکپن گزرے ہے، جوانی وچ آیا ہے، آکڑ دے پیا کہ میں بڑا مضبوط بن گیا۔ فرمایا ثم لتکونوا شیوخا، جوانی دے بعد پھر میں بڑھاپے دے اندر کنورٹ کر دیتا ہے۔ اب بزرگ بیٹھے نے، پوچھو ہاں اے جدوں دے پیدا ہوئے نے ادوں دے ہی ایویں نے؟ کیوں جی بزرگو؟ جدوں دے پیدا ہوئے ہو ایویں دے ہی ہو؟ پہلے بچپن آیا، پھر لڑکپن آیا، پھر جوانی آئی، تے جوانی تو بعد پانی پچھلے پکھے لگ گیا، بڑھاپا آ گیا ہے۔ فرمایا وَمِنْكُمْ مَنْ يُتَوَفَّى، انہاں وچوں کئی ایسے نے بڑھاپے دے آن تو پہلے ہی میں انہاں نوں فوت کر دینا۔ وَلِتَبْلُغُوا أَجَلًا مُّسَمًّى،
تے کئی جڑے نے بڑھاپے نو پہنچ جاندے نے اے بیٹھے جے پوچھو انہاں نو بڑھاپے تو اگے پھر جوانی نہیں آئے گی اللہ فرماندے نے سب کچھ کیوں میں دنیا تے سامنے رکھے ہے وَلَعَلَّكُمْ تَعْقِلُونَ اس واسطے کہ نوجوانوں تسی عقل کر لو او بچپن والے ہو لڑکپن والے ہو تانوں عقل آ جائے کہ بڑھاپے دے اندر بندے تے لرز آ جاندا ہے رش آ جاندا ہے ہاتھ کمب دینے پہ پیر کمب دینے پہ تے سیدھے ہو کے ٹریا نہیں جاندا لاٹھی دے بغیر سوٹی دے بغیر بھی ٹریا جاندا نہیں ٹریا جاندا نوجوانوں تہاڈے واسطے چیزاں عبرت نے جے اجے نہیں سمجھ آئی تے آؤ قرآن دا ایک اور مقام نوٹ کر لو واللہ خلقکم ثم یتوفاکم ومنکم من یرد الی ارذل العمر لکی لا یعلم بعد علم شیئا ان اللہ علیم قدیر ترجمہ نوٹ کر لو او اللہ دی ذات ہے جن نے ساریاں نوں پیدا کیتا ہے تے پھر کی ثم یتوفاکم پھر انہاں نوں مارے گا کئی مر گئے دنیا تو ٹر گئے موت دا جام نوش کر گئے وَمِنْكُمْ مَن يُرَدُّ إِلَىٰ أَرْذَلِ الْعُمُرِ انہاں دے وچوں کئی بڑھاپے والی عمر نو پہنچ گئے محتاجی والی عمر نو پہنچ گئے اللہ فرماندے نے لِكَيْ لَا يَعْلَمَ بَعْدَ عِلْمٍ شَيْئًا اس واسطے دجیاں نو پتہ لگ جائے اے بڑھاپے دی محتاجی والی عمر نو پہنچ گئے نے تے اللہ فرماندے نے ان اللہ علیم قدیر اللہ نے قرآن دے اندر ارذل العمر ذلت والی عمر اے بڑی کمزور عمر ہے بڑھاپے والی اے رزیل عمر جیڑی ہے قرآن نے اعلان کیتا ہے تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا ہے میرے آقا علیہ السلام اکثر دعا کر دینے عرشاں والے ربا وَأَعُوذُ بِكَ مِنْ أَرْذَلِ الْعُمُرِ اللہ میں تیرے کولوں بڑھاپے دی عمر دی بھی پناہ مانگنا وا اے بڑھاپے دی عمر ایسی ہے کہ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بڑھاپے دی عمر تو میرے آقا پناہ مانگ دینے ہن آؤ اگلی گل اگلا سٹیج جڑا ہے اگلا مرحلہ جڑا ہے جڑے بڑھاپے دی عمر نو پہنچ گئے نے جنہاں نو اسی کوئی اہمیت نہیں دیندے جنہاں دی قدر و قیمت کوئی نہیں اج دے نوجوان دے ہاں قدر و قیمت کوئی نہیں مجموعی طور تے اج دے نوجوان دے ہاں بوڑھے دی قدر و قیمت کوئی نہیں لیکن آؤ میں دساں میرے آقا نے کی فرمایا ہے سنن الکبریٰ البہقی دی روایت ہے حدیث نمبر 14828 جگاں دے پیر رب دے حبیب جناب محمد اچھی کہہ دیا کرو پیار محبت نال کہہ دیا کرو صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام نے نوجوانوں تانوں تے قدر و قیمت ہی کوئی نہیں ہے نہ بوڑھے آندی پر میرے آقا علیہ السلام نے کی فرمایا بوڑھے خوش ہو جاؤ اگر تہاڈی اولاد نو تہاڈی برادری نو تہاڈے قبیلے نو تہاڈے محلے دے نوجواناں نو تہاڈی قدر کوئی نہیں پر جگاں دے پیر علیہ السلام نے تہاڈی کنی عظمت نو بیان کیتا ہے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے لا تنتف الشیب فإنه ما من مسلم یشیب فی الاسلام الا كتب اللہ له بها حسنة وحط عنه بها خطیئة وحط
हत्ता अनु बिहा खतीअतन औ कमा कालन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम। और बुढ़ापे दे अंदर जिंदगी गुजारन वाले हो, नोट कर लो मेरे आका ने तुहाडी अजमत नू की बयान कीता, किवें बयान कीता। मेरे आका ने नहीं कीता, अर्श वाले रब ने कीता। बुढ़ापे दे अंदर जेड़े पहुंच गए ने, आका अलैहिस्सलाम फरमांदे ने ला तंतिफु शैब, ओ सफेद वाला वाले हो, अपने सफेद वाला नु खत्म ना करया करो, इन्हां सफेद वाला नु खत्म ना करया करो। क्यों? फ़इन्नहु मा मिन मुस्लिमिन यशीबु फिल इस्लाम इल्ला कतबल्लाहु लहू बिहा हसना व बिहा खतीअतन। आमिना दे लाल अलैहिस्सलाम फरमांदे ने जेड़ा मुसलमान इस्लाम दी हालत दे अंदर बुढ़ापे विच पहुंच जांदा है, इस्लाम दी हालत दे अंदर ही बुढ़ा हो जांदा है, ते आका अलैहिस्सलाम फरमांदे ने अल्लाह जुल जलाल ओ बुढ़ापे दी जिंदगी गुजारन वाले हो, सफेद वाला वाले हो, मेरे वल तवज्जो करो ते सही। मेरे ते तुहाडे पीर मुर्शद अलैहिस्सलाम फरमांदे ने कि अल्लाह उन्हां दे हर सफेद वाल दे बदले एक नेकी लिख देंदे ने। इन्हां सफेद वालां वाले दी ना कदरी करने वाले तुहानू की पता है? आका फरमांदे ने एक सफेद वाल दे बदले अल्लाह एक नेकी लिखवा देंदे ने, ते नाल मेरे आका फरमांदे ने एक सफेद वाल दे बदले अल्लाह एक गुनाह भी मुआफ कर देंदे ने। अजे भी कदर नहीं समझे? आओ मैं अगे दसा, ये जेड़े बुढ़ापे दी जिंदगी दे अंदर पहुंच गए ने नौजवानों, मैनू तुहानू ते इन्हां दी कदर ही कोई नहीं, मैनू तुहानू ते इन्हां दी शर्मो हया ही कोई नहीं। अब मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दा फरमान मुबारक नोट करो ते सही। अल मोजमुल औसत तिबरानी दी रिवायत है, हदीस नंबर 5286 ते जग्गां दे पीर रब दे हबीब जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया इन्नल्लाह अज़्ज़ा व जल्ला ला यस्तही मिन ज़िशैबतिल मुस्लिम मिन ज़िशैबतिल मुस्लिम इज़ा काना मुसद्ददन लरऊमन लिस्सुन्नतिन अय्यसअलल्लाहु फला युती। आमिना दे लाल अलैहिस्सलाम फरमाते ने इन्हां सफेद वालां वालियां दा रब बड़ा हया करदा है, इन्हां सफेद वालां वालियां दी रब बड़ी हया करदा है। और नौजवानों, मेरी तुहाडी गैरत किथे टुर गई कि जिन्ना सफेद वालां वालियां दा अर्श वाला हया करदा है, मैनू तेनू क्यों नहीं? ते नाल जग्गां दे पीर रब दे हबीब अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने कि जेड़ा सफेद वालां वाला बूढ़ा मुसलमान है, जेड़ा इस्तकामत दे पहाड़ बन गया है, ते फिर सुन्नत ते अमल करने वाला है। बोलो किदे ते? सफेद वाला सुन्नत ते अमल करदा, इस्तकामत दा पहाड़ बन गया है। ते मेरे आका अलैहिस्सलाम फरमांदे ने कोई ऐसी दुआ नहीं जेड़ी ए मंगे ते अल्लाह ओनू ना अता करे। वेखी जे कदर है ना बूढ़ियां दी, कोई ऐसी दुआ नहीं। और मैं तुहानू दसा इन्हां बूढ़ियां दी सफेद वालां वालियां कोलों दुआ करवाया करो। कई पिछे नसदे ने दुआ करे अजे। आओ तुहानू सौखा तरीका दसा, इन्हां सफेद वालां वालियां नू कहण दी भी लोड़ नहीं पैगी। इन्हां दी खिदमत इन्नी करो, खिदमत इन्नी करो, तुसी खिदमत रज के करो।
یہ ہو ہی نہیں سکتا کہ اے سفید والاں والے تہاڈے واسطے دعا نہ کرن، یہ نہیں ہو سکتا۔ کدی انہاں دی خدمت کر کے ویکھو تے صحیح۔ تے جڑا بندہ انہاں بوڑھیاں دی سفید والاں والیاں دی عزت کردا ہے، حقیقت دے اندر او بندہ اپنے رب دی عزت کردا ہے، اپنے رب دی۔ تے جڑا انہاں بوڑھیاں دی بھاویں باپ ہے، رشتہ دار ہے، محلے دار ہے تے مسلمان ہی ہے تے بڑھاپے وچ پہنچ گیا ہے، اب میرے آقا دا فرمان سن لو تے گل سمجھ وچ آ جائے۔ حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے، سنن ابو داؤد دی روایت ہے، حدیث نمبر 4843 ہے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے ان من اجلال اللہ اکرام ذی الشیبۃ المسلم وحامل القرآن غیر العالی فی والجافی عنہ واکرام ذی السلطان المقسط او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ ترجمہ کیے میرے آقا علیہ السلام فرماندے نے ان من اجلال اللہ اکرام ذی الشیبۃ المسلم، اور دنیا دے اندر اور جیڑا بندہ سفید والاں والے بوڑھے دی عزت کردا ہے، حقیقت دے اندر او بندہ رب دی عزت کردا ہے۔ تے جیڑا انہاں سفید والاں والیاں دی عزت نہیں کردا، او اپنے رب دی بھی عزت نہیں کردا۔ اس حدیث دے اندر 3 بندیاں دا حکم ہے کہ جیڑا انہاں تیناں دی عزت نہیں کردا، او رب دی عزت نہیں کردا۔ جیڑا انہاں تیناں دی عزت کردا ہے، او حقیقت دے اندر عرش والے رب دی عزت کردا ہے۔ ایک بوڑھا مسلمان تے دوسرا میرے آقا فرماندے نے عالم دین، حافظ قرآن۔ پر اللہ دی قسم ناراض نہ ہویا جے، اسی تے علماء دے نال حافظ قرآن دے نال اللہ واسطے دا ویر رکھیا ہوندا ہے، مفت دا ویر رکھیا انہاں دے نال۔ اللہ انہاں دے نال پیار کرن دی توفیق عطا فرمائے۔ آقا فرماندے نے جڑا عالم دین دی عزت نہیں کردا، وہ اپنے رب دی بھی عزت نہیں کردا۔ جڑا حافظ قرآن دی عزت نہیں کردا، وہ اپنے رب دی عزت نہیں کردا۔ تے تیسرا آقا فرماندے نے جڑا انصاف کرنے والے حکمران دی عزت نہیں کردا، اور رب دی عزت بھی نہیں کردا۔ انصاف کرنے والے حکمران دی عزت کرنی ہے، آکھو انشاءاللہ، لیکن سانو لبیا، آکھو انشاءاللہ، اور نہیں لبیا، جے نہیں لبیا تے میں دسنا، میرے آقا علیہ السلام نے فرمایا ہے کل رعایت مسئول عن رعیتہ، جیڑا باپ ہے، جیڑا بھی اپنے خاندان دا سربراہ ہے، وہ حکمران ہے۔ جیڑی تواڈے تھلے رعایا ہے نا گھر والی، او دے نال انصاف کرنا ہے۔ اے نہیں کہ پتراں نو دتی جاؤ تے دھیاں دی واری ہڑپ کیتی جاؤ، اے بھی رب نے پوچھنا ہے۔ اسی حکمران اپنے اپنے گھراں دے، اللہ سانو انہاں دے نال پیار کرن دی توفیق عطا فرمائے۔ اور آؤ اگلی حدیث، آقا علیہ السلام فرماندے ہیں، مسند ابی اعلیٰ دی روایت جے 4293 نمبر حدیث جے، میرے آقا فرماندے نے، آقا علیہ السلام نے حضرت انس رضی اللہ تعالی عنہ نو مخاطب کر کے فرمایا ہے، آقا فرماندے نے یا انس وقر الکبیر وارحم الصغیر۔ اے انس پیارے جی، آقا جی حکم فرماؤ۔ آقا فرماندے نے وقر الکبیر، پیارے انس بوڑھیاں دی عزت کرو، بوڑھیاں دی عزت کرو تے چھوٹیاں دے نال شفقت کرو۔ جڑے وڈے نے انہاں ہر ویلے ڈانگاں چکیاں نے چھوٹیاں دے نال، تے جڑے چھوٹے نے انہاں بھی بد زبانیاں دی انتہا کیتی ہے، او اپنے بوڑھے مسلمان دی عزت نہیں کرتے۔ اللہ کرم دی توفیق عطا فرمائے۔ نہیں سمجھ آئی؟ انہاں سفید والاں والیاں دی عزت کران گے تے لبے گا کی؟ یہ بھی تے ہے نا، کی لبے گا؟ جگاں دے پیر علیہ السلام فرماندے نے، صحیح ابن حبان دی روایت ہے، آقا فرماندے نے البرکۃ مع اکابرکم،
जग्गां दे पीर अलैहिस्सलाम फरमांदे ने जेड़े घर दे अंदर बूढ़ा बुजुर्ग है उस घर दे अंदर उस बूढ़े बुजुर्ग की वजह तो अल्लाह बरकतां ही बरकतां दे देंदे ने। अल्लाह बरकतां ही बरकतां अता कर देंदे ने। नहीं समझ आई? आओ अगली हदीस। अगर कोई 2-4 मिनट का वादा हो जाए तो बर्दाश्त करोगे? अज करोगे ना? ते आओ मेरे आका अलैहिस्सलाम फरमांदे ने पहली गल वे कि इन्हां बूढ़ियां दी वजह तो घर दे अंदर बरकतां ने। बोलो की बरकतां किन्हां दी वजह तो? और नौजवानों तुहाडी साइंस की वजह तो नहीं, तुहाडी मेहनत की वजह तो नहीं, इन घर दे अंदर बरकतां ने ते बूढ़ियां की वजह तो। आओ अगे हदीस सुन लो। मेरे आका जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने को पूछा गया, हजरत साद बिन मालिक रजी अल्लाह तआला अन्हु बयान करते हैं, मैं आमिना दे लाल अलैहिस्सलाम दे को पूछया, आका सोने या रसूल अल्लाह रजुल यकूनु हामियतल कौम अयकूनु सहमुहु व सहमु गैरी ही सवा। आका सोने ये ते दसो जेड़ा बंदा किसी कौम दा मुहाफिज बन जाए तो क्या इनू दूजे लोगों की माले गनीमत दे विचों बराबर दा हिस्सा मिलेगा? ते मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया तकिलतु का उम्मु का या बना उम्मी सादिन व हल तुरज़कूना व तुनसरूना इल्ला बिज़ुअफ़ाइकुम औ कमा क़ाल नबिय्यु सल्लल्लाहु अलैहि वसल्लम। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ओ प्यारिया गल सुन ले, तुहाडे घरां दे अंदर जेड़े बूढ़े ने इन्हां दी वजह तो अल्लाह रिज़क ज़्यादा देंदा है। बूढ़ियां दी वजह तो अल्लाह रिज़क वधा देंदा है, अल्लाह तुहाडी मदद करदा है। ते आओ ना मेरे आका अलैहिस्सलाम दा फरमान भी सुन लो, जेड़ा बंदा बूढ़ियां दी इज्जत नहीं करदा। हुण ना कई ना बट साहब कईयां दी पता सोच की है, मैं अपने बाप की कहा कि मैं सारे महल्ले का ठेका लिया। अल्लाह जुल जलाल की कसम है, मैं कई को लफज सुने, मैं ठेका लिया सारे महल्ले का। अपने प्यो की मेरे को होंगी नहीं तो तुम जो सारे महल्ले की करो। हाय हाय बदनसीबा तेरी बदनसीबी। आका फरमांदे ने शुबुल ईमान की रिवायत हदीस नंबर 10,476 नंबर हदीस है। ते मेरे आका फरमांदे ने लैसा मिन्ना मन लम यरहम सगीरना व युअज़्ज़िम कबीरना। और मेरे उम्मतियों गल नोट कर लो, जेड़ा मेरा उम्मती है ओ ते तवज्जो नाल सुन ले। आका फरमांदे ने ओ बंदा मेरी उम्मत दे विचों ही नहीं जेड़ा निक्कियां दे नाल प्यार नहीं करदा, शफकत नहीं करदा, मुहब्बत नहीं करदा, ओ मेरी उम्मत दे विचों ही नहीं। ते जेड़ा बूढ़ियां दी इज्जत नहीं करदा, उन्हां दा अदब नहीं करदा, एहतराम नहीं करदा, ओ भी मेरी उम्मत दे विचों ही नहीं। दूसरी हदीस मन लम यरहम सगीरना, जेड़ा मेरी उम्मत दे छोटियां ते रहम नहीं करदा, व यारिफु हक्का कबीरना, ते मेरी उम्मत दे बूढ़े दा हक नहीं समझदा, फलैसा मिन्ना, ओ बंदा मेरा उम्मती नहीं। क्यों जी गल दी समझ आई है ना? हुण आओ जरा, ओ बूढ़े हो तुसीं की समझदे हो, तुहाडी कदर कोई नहीं। जे औलाद उवें दी निकल आई है तो कोई अर्ज नहीं। कल्ले बह के रब दे सामने रोया करो, अल्लाह मेरे को कोई गलती ऐसी हो गई है जिसकी सलाह मैनू दुनिया ते मिलती है, अल्लाह मैनू माफ कर दे। रब सामने दुआ करया करो। ते जेड़े सफेद वाला वाले ने ना, आका फरमांदे ने मन शाबा शैबतन फिल इस्लाम कानत लहू नूरन यौमल क़ियामा। जेड़े नौजवान इस्लाम की हालत के अंदर बुढ़ापे नूं पहुंच जाते ने, सफेद वालों वाले, क्यों जी भट्ट साहब सफेद वाल हो गए ने इस्लाम की हालत के अंदर, ते मुल पैन लगा जे तुहाडी औलाद तुहाडी कदर नहीं करदी,
لیکن تہاڈا مل عرش والا رب پان لگا جے۔ آقا علیہ السلام فرماندے نے قیامت دے دن سفید والا واسطے، یہ جڑا سفید وال جدے اسلام دے اندر ہو گیا، آقا فرماندے نے قیامت دے دن دے واسطے اللہ ایک نور پیدا فرما دے گا۔ تے آؤ نا ذرا بوڑھیاں دا احترام کیویں کرنا ہے۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے لا یوسع المجلس الا لثلاثہ لذی سنت لسنی وذی علم لعلمی وذی سلطان لسلطانی۔ مجلس وچ بیٹھے ہو نا، آقا فرماتے ہیں کسے واسطے مجلس نو کھلیا نہ کریا کرو، لیکن 3 بندے آ جان تے اپنی مجلس نو کھلا کر دیا کرو۔ سب تو پہلا بندہ میرے آقا فرماندے نے جدوں وڈی عمر والا آ جائے مجلس نو کھلا کر دیا کرو، تے دوسرا میرے آقا فرماندے نے عالم دین آ جائے تے ڈانگ چک لیا کرو۔ عالم دین آ جائے تے مجلس نو کھلا کر دیا کرو۔ تے جے کوئی بڑا سردار آ جائے قبیلے برادری دا حکمران آ جائے تے پھر اپنی مجلس نو کھلا کر دیا کرو۔ تے آؤ میں اگلی گل دساں، 1-2 گلاں سن کے تے میں اپنے پیغام نو تواڈے تک اینڈ کر دیواں۔ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ بوڑھیاں دی موجودگی دے اندر جڑے جوان نے انہاں نو گل نہیں کرنی چاہیے، اور جدوں وڈے بیٹھے ہون تے نکیاں نو پھر بریسٹ مارنے نہیں چاہیے۔ اپنے وڈے دی عزت کرو، وڈے دا احترام کرو۔ تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے ان عبداللہ ابن سہل و محیصۃ ابن مسعود آتیا خیبر فتفرق فی النخل فقتل عبداللہ ابن سہل فجاء عبد الرحمن ابن سہل و حویصۃ و محیصۃ ابن مسعود النبی صلی اللہ علیہ وسلم فتکلموا فی امر صاحب فبدأ عبد الرحمن وکان اصغر القوم۔ جگاں دے پیر علیہ السلام دے اے صحابی حضرت عبداللہ بن سہل محیصہ بن مسعود جڑے نے خیبر دے اندر پہنچے، اوتھے جا کے انہاں نے کھجوراں دے باغ وکھرے وکھرے کر لے۔ اسے دوران ہی عبداللہ بن سہل قتل کر دیتا جاندا ہے۔ عبد الرحمن بن سہل جڑا ہے مسعود دے بیٹے نے، انہاں دا بیٹا حویصہ تے محیصہ جڑے نے میرے آقا دی خدمت دے اندر آ جاندے نے تے اپنے ساتھی دے بارے گل بات کرنا چاہندے نے، تے میرے آقا فرماندے نے جڑا تہاڈے وچوں وڈا ہے او گل شروع کرے، جڑا وڈا ہے گل او شروع کرے، نکیو وڈیاں دے ہوندیاں تسی نہیں بولنا۔ تے جگاں دے پیر علیہ السلام نے کی فرمایا ہے، آقا فرماندے نے یسلم الصغیر علی الکبیر، جیڑا چھوٹا ہے اپنے وڈیاں نو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ آکھیا کرے۔ چھوٹا وڈے نو کی آکھنا ہے؟ چھوٹا وڈے نو السلام علیکم آکھے۔ تے امامت دا حقدار بھی جیڑا ہے، جیڑا علم والا زیادہ ہے اوہی امامت دا حقدار ہے۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا ہے امامت دے اندر اگر کوئی بوڑھا ہے تے ہے بھی عالم دین حق ہودا ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا ہے کہ نہ بوڑھیاں دا خیال رکھنا جے، بوڑھیاں دے نال محبت کرنی جے، بوڑھیاں دے نال پیار کرنا جے، بوڑھیاں دے نال شفقت کرنی جے۔ جگاں دے پیر فرماندے نے نا بوڑھیاں دی ضروریات دا خیال رکھنا جے۔ تے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آخری گل نوٹ کر لو، آقا فرماندے نے کئی جیڑے شادی شدہ بندے نے اور بیویاں دے پیچھے انہاں دا بھی حق ہے وے، کوئی انکار نہیں، لیکن اپنے بوڑھے ماں باپ دا خیال پہلے کریا کرو۔ او واقعہ تانوں یاد تے ہوئے گا نا، بنی اسرائیل دے بندے جڑے غار دے اندر پھس گئے، انہاں دے 3 بندے ایک ایک نیکی یاد کردے نے بے، انہاں دے اندر ایک بندہ ہوئے جڑا آندا ہے اللہ ایک دن ایسا آیا میں بکریاں چراندا دور نکل گیا تے اوتھوں واپس لیٹ آیا
گھر آیا میرے ماں باپ سو چکے نے، بیوی بچے جاگتے نے بے، بچے روندے نے بے، عرشاں والیا میں بکریاں دا دودھ چویا، بچے مانگ دینے میں نہیں دیتا، بیوی مانگ دیے میں نہیں دیتا۔ اللہ میں اپنے ماپیوں دے سرانے کھڑا ہو گیا، آواز بھی نہیں ماری، رات لنگ جاندی ہے، سویرے ماں باپ اٹھ دینے تے پتر جڑا ہے او دودھ دا پیالہ لے کے پیراں لے پاسے کھڑا ہویا ہے تے آندا ہے اللہ اے میں سب کچھ کیتا ہے تے تینوں راضی کرنے واسطے کیتا ہے، اپنے بچیاں نوں روندے ہی سلا دیتا ہے پر اپنے ماں باپ دی تو ہی نہیں کیتی۔ اللہ جے عمل تینوں پسند ہے عرشاں والے سانو اس غار تو نجات دے دے، اسی ویلے پتھر ہٹ جاندا ہے۔ آقا فرماندے نے مصیبت تو نجات بھی ملی ہے تے وڈیاں دی خدمت دی وجہ تو ملی ہے۔ اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ اے نہ ہوئے بیوی بچے بیٹھے نے، ماں باپ بیٹھے نے، بیوی بچے اگلے کمرے جیب چ پا کے ٹر جو باپ ماں باپ پترا جیب چ کی آ؟ ابا تالا ہے تے پائی برفی ہے، اور ماں پیو تو لکا کے تے بیوی بچیاں کھول جاندا ہے، ماں پیو نو ابا تالا ہے تے جدو اپنی عمر آندی بچے آندے نے پوچھدا پتر کی آ؟ آندا ابو نال چابی بھی ہے۔ بچ جاؤ اس موقع تو، اللہ انہاں بوڑھیاں دی خدمت دی توفیق عطا فرمائے۔